اللہ فرمائے میں دل دا اطمینان دل دا سکون دل دے پریشانیاں مٹاون واسطے میں دوڑے ٹپے نہیں پیا بڑھنا میں کسے کہانیاں نہیں پیا بڑھنا اللہ فرمائے اگر دل دے دکھ مٹاون چاہندی آون میرے قرآن کو پڑھن والا بنو میرے قرآن کو سنن والا بنو میرے قرآن نال یاری رکھن والا بنو فرمایا ہن تے کو رحمت مل سیدھا قرآن کراؤ شفا مل سیدھا قرآن کراؤ ہدایت مل سیدھا قرآن کراؤ دل دا سکون مل سیدھا قرآن کراؤ دل و دماغ دے اطمینان چاندی دا رب دے قرآن دے اندر اگر دل دے دکھے دا علاج چاندی دا رب دے قرآن دے اندر اگر اپنے حقوق دیکھن چاندی دا رب دے قرآن دے اندر اگر اپنے واسطے دنیا دی آخرت دے جنت دے خزانے حاصل کرنا چاندی دا رب دے قرآن دے اندر اگر اللہ کی جہنم کو بچن چاندی طریقہ رب دے قرآن دے اندر اگر قبر دے ناگ دے بچھو کو بچن چاہنا ہے طریقہ رب دے قرآن دے اندر اگر تو اللہ کی جنت دا وارث بننا چاندی طریقہ رب دے قرآن دے اندر قیامت والے دن نبی دی شفاعت چاندی دا رب دے قرآن دے اندر